کہ انہیں چوی کوئی بندہ دھمکیاں تو ڈر کے تے ایمان چھوڑ بوے، عقیدہ توحید دا چھوڑ بوے، لیکن جس ویلے میں اپنی مٹھی وچ کسے نو لے لواں اس ویلے ساری کائنات بھی مخالف ہو جاوے، پھر او دا کوئی بگاڑ ویکھ دے نہیں۔ اصحاب محمد صلی اللہ علیہ وسلم دا حال، بلال دی قربانی، سمیہ دی قربانی، ایک ہوندا ہے جو کچھ ہو دی سمجھ آ سکتا ہے کہ میں اس قسم دی مار دیاں بلال نو، ہو سکتا ہے کلمہ چھڑ دے تے اپنے باپ دادے دے دین وچ واپس آ جاوے، او اپنا زور لا لا کوڑے مار مار ہر قسم دیاں تکلیفاں دے دے، لیکن حضرت بلال دی زبان چوں ایو نکلدا ہے احد احد احد۔ میرا تے تعلق اس ذات دے نال بن چکا ہے جدا کائنات دے اندر کوئی شریک نہیں، جدی کائنات دے اتے اکلیاں بغیر شرکت دے حکومت ہے، اس دے اقتدار تے سلطنت دے اندر کوئی شریک نہیں۔ اے سبق سانو پاک پیغمبر نے سکھلا دیتا ہے، جان چلی جائے، اپنی زمین چلی جائے، مکان چلیا جائے، حتیٰ کہ سارے دے سارے اساڈی مملوک چیزاں دی قربانی دیونی پوے، حتیٰ کہ آخری چیز جان قیمتی ہوندی ہے، او جان بھی اگر تسی لمنا چاہو تے اسی دے سکدے ہاں اللہ دی عدالت دے اندر، لیکن کدے بھی اس ذات نو چھوڑن واسطے تیار کوئی نہیں، حتیٰ کہ کدے سر دے اندر چمکا نے، کدے جسم دے اتے کوڑے نے، کدے تپتیاں ریتاں اتے لٹا کے اتے بڑے بڑی بھاریاں پتھر دیاں چٹاناں رکھ رکھ کے حضرت بلال دی اکھاں دے وچوں آنسو نے پاک پیغمبر دا پیارا صحابی صدیق اکبر کولو گزردا ہے، اور پاک پیغمبر بھی کولو گزردے، حضرت بلال کہندے نے ویکھ لو یا رسول اللہ، اے سارا کچھ جڑا کچھ میرے اتے ظلم ہو رہا ہے، اس ظلم دی اصل وجہ میرا ایمان ہے، کل قیامت والے دن جے اللہ دی عدالت دے اندر میرا تے میرے دشمناں دا جس وقت ٹکارا ہوئے گا، اس ویلے اللہ واسطے میری گواہی دے ہو کہ مینوں سلطنت دی ضرورت کوئی نہیں، مینوں کسے عہدے دی ضرورت کوئی نہیں، مینوں کسے مال دی ضرورت کوئی نہیں، مینوں کوئی جاگیر تے مکان دی ضرورت کوئی نہیں، میں چاہنا کہ جڑا توحید دا سبق پڑھایا ہے تساں محمد کریم صلی اللہ علیہ وسلم، او سبق میرے کولو کدے ضائع نہ ہوئے، او مرکزی نقطہ اللہ دی توحید والا میں کدے ضائع نہ کر بیٹھا۔ پاک پیغمبر فرماندے فصبر فصبر فصبر، او بلال صبر کر صبر کر صبر کر، ان قریب کی ہو جیا وقت بھی آمن والا ہی ہو جیا امن قائم ہوئے گا اللہ دی اس سرزمین دے اندر کہ ملک یمن دے کولو ایک بناؤ سنگار کر کے زیوراں دے نال لدی ہوئی عورت چلے گی بغیر کسے محرم دے، بغیر کسے مرد نو نال لے دے، اکلیاں تنہائی دے اندر چلے گی تے کئی ملکاں دا سفر طے کر کے ملک شام دے اندر پہنچے گی تے رستے دے اندر کوئی اچھی آنکھ اٹھا کے ویکھن والا بھی کوئی نہیں ہوئے گا، لیکن اے ہونا ضرور ہے، ہونا ضرور ہے، پر انجے طرح وقت لگدا ہے جویں بنی اسرائیل نو اللہ نے عزت دیون دے اندر کچھ وقت لگایا ہے، جویں اس فرعون واسطے اللہ کریم نے کچھ دنوں واسطے توقف کیتا ہے اپنی مدد دے اندر، لیکن اے بھی اللہ دا قانون ہے، جس ویلے مظلوم دی آہو پکا اللہ دی عدالت دے اندر پہنچ دیے عرش دے اتے اللہ پاک فرماندے وَعِزَّتِي وَجَلَالِي لَأَنصُرَنَّكَ وَلَوْ بَعْدَ حِينٍ۔ او میرا مظلوم بندہ چاہے کسے قبیلے نال تعلق گئی، کسے خاندان نال تعلق گئی، کسے بستی تے کسے محلے دے رہن والا ہے، اے میرے سامنے اس دی تقسیم دا فائدہ کوئی نہیں، میرے ہاں قدر و قیمت ایمان دیے، جے ایمان دل دے اندر چھپائی ودا ہے، میں اللہ پاک قسم کھا کے آکھدا وَعِزَّتِي وَجَلَالِي، مینوں میری عزت تے جلال دی قسم ہے لَأَنصُرَنَّكَ وَلَوْ بَعْدَ حِينٍ، میں ضرور بر ضرور تیری مدد کرے گا اگرچہ او دے اندر کچھ وقت لگ ونجے تا پریشان نہ ہوئی۔ او حضرت سنیرہ دا واقعہ دل وچ رکھو تے ذرا سوچیا کرو،
جیڑی پہلے لات منات تے پوجا او عزا دی پجاری ہے. اللہ کریم دے پاک پیغمبر دا اعلان نبوت سنے لا الہ الا اللہ دیاں آوازاں مکے دیاں گلیاں دے اندر گونجیاں. روم دے علاقے تو چلی ہے اے روم دے ملک دے نال تعلق رکھن والی ہے حضرت زنیرہ رضی اللہ عنہا. جس ویلے کلمہ پڑھ کے مسلمان ہوندی ہے ایک کافر بے ایمان نے پکڑ کے اودیاں اکھاں دے اندر سوئے چبو چبو کے اکھاں باہر کٹ دتیاں نال دھمکی بھی دتی نال طنز بھی کیتا. او جس خدا دی تو قائل ہوئی ہے جس نویں خدا نو تو من گھنے جس لات منات تے عزا دا تو انکار کیتا ہے اس نویں دین دے اندر چلی گئی ہیں. باپ دادے دے دین نو ختم چا کیتا ہی اپنے ماں باپ دے دین تو بالکل الوداع ہو کے اس نویں بے دین ملک دے بے دین بندے دے آکھے لگ کے اپنا ایمان تباہ چا کیتا ہی تے بے دین ہو چکی ہیں. ہن اس نویں خدا نو آگ جس دی طرف محمد دعوت دیندا ہے اگر سچا دین ہے تے تیریاں اکھاں واپس جا کرے. او دوویں اپنی اکھاں دے ڈھیلے او اپنے ہتھاں دے اوتے اٹھا کے روندیاں روندیاں آ کے پاک پیغمبر دے سامنے کھڑیے یا رسول اللہ انہاں ظالماں بدماشاں کولوں ذرا پوچھو تے صحیح میں زنیرہ دا کیڑا قصور ہے اور میں بدماشی بھی کوئی نہیں کیتی چوری بھی کوئی نہیں کیتی ڈاکہ بھی کوئی نہیں ماریا کسے نو گال بھی کوئی نہیں کڈی میں شریف خاندان دی عورت ہاں میرا ایو قصور ہے کہ میں اس پاک پیغمبر تواڈے دین دا کلمہ پڑھ کے مسلمان ہو چکی ہوں تے انہاں ظالماں نے اے میرا اجر کیتا ہے نال مینوں تانا بھی دتا ہے جے سچا دین نہیں سچے خدا نو منن والی ہے اسے خدا نو آکھ تیری اکھاں ٹھیک جا کرے. پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم بھی رو کے اپنے اللہ دے سامنے سفارش چا کر دینے میرے رب کریم متا نصر اللہ متا نصر اللہ متا نصر اللہ اللہ تیری مدد کدوں آئے گی اللہ انہاں ظالماں دے ہتھاں نو کداں توڑے گا تو اللہ انہاں ظالماں دیاں اکھاں دا کیویں علاج کرے گا تو اے میرے مظلوم چھوٹے چھوٹے بندیاں اُتے مرداں عورتاں اُتے ظلم کر رہے نے اللہ تیری عزت تے غیرت تے بالکل بڑی بے پرواہ ہے پر انہاں مظلوماں بندیاں دور ویکھ لے اللہ پاک پیغمبر حضرت محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم اپنی مبارک ہتھاں دے نال او ڈھیلے آنے اکھاں دے اندر فٹ کر کے اتے رحمت دا ہاتھ پھیر دین تے اللہ دے کول دعا منگ دین اللہ جے انہاں لے لئیے بنائی مشرکاں نے تے تو دیون والا ہے پہلے بھی تو دتی ہے تے ہن بھی تو دوبارہ لوٹاون تے قادر ہے اس واسطے کہ تیرا قانون ہے قرآن دے اندر لوگاں نو تے میں ایو سکھانا یخرج الحی من المیت و یخرج المیت من الحی جے او زندہ نو مار چھوڑے تاں او دی مرضی جے مارے ہوئے نو جلا چھوڑے تاں او دی مرضی جے نابینیاں نو حضرت عیسیٰ پیغمبر دے آکھن دے اوتے تیرا نام لے کے جدم چا کرے جے انہاں دی نظر واپس کر سکتا ہے تے اے بھی میری ایک امتی مظلوم عورت ہے اللہ اپنی قدرت بھی کھا تے انہاں ظالماں دے منہ دے اوتے چھتر پے جائے. چنانچہ جس ویلے پاک پیغمبر دعا کردے نے اس وقت او زنیرہ تے اکھاں بالکل ٹھیک ہو چکیاں نے. اللہ پاک فرماندے نے ظالمو تساں مکرو و مکر اللہ واللہ خیر الماکرین تساں اپنیاں تدبیراں کر دے جاؤ تے میں اپنی تدبیراں کر دے جاواں پھر ویکھاں گا میں کتھوں تک چل سکدے ہو میں اللہ دے مقابلے دے اندر. او حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ ذرا اس دا واقعہ بھی ذہن وچ کرو. حضرت عمار ابن یاسر دی امی جان ہے حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ ابو جہل دی لونڈیے پاک پیغمبر دا کلمہ پڑھ کے مسلمان ہوئیے. ابو جہل کہندا ہے او سمیہ جان دی ضرورت ہے کہ کوئی نہ زندگی دی ضرورت ہے کہ کوئی نہ. او کہندی ہے کی آکھنا چاہنا ہے او کہندا ہے انت سبی محمد جے تو اپنا زندگی چاہنی ہے اپنا اس دنیا دے اندر زندہ رہنا چاہنی ہے پھر میرا ہی کو حکم ہے محمد نو گال چا کٹ معاذ اللہ ثم معاذ اللہ
محمد کریم نو گال چا کٹ، او دے کلمے دا انکار چا کر، او دی شریعت تے دین دا انکار چا کر، تے میں تینوں چھوڑ دے ساں، جے تو نہ کیتا تے پھر ہنے ویکھی تیرا حشر کی ہوندا ہے۔ او کہندی ہے اے تے قتل نہیں ہو سکدا، اپنی جان تے ختم کروا سکدیاں۔ اسلام دے اندر سب تو پہلے نمبر تے جس اپنی زندگی دی جان دی قربانی پیش کیتی ہے اے حضرت سمیہ رضی اللہ تعالی عنہ۔ ابو جہل نو تر تر جواب دے دیتا ہے جو کچھ مرضی بھی کر، میں تے محمد دی غلام ہاں، او موسیٰ دے غلام سن۔ توجہ، موسیٰ دے غلام بنے جادوگر جنہاں نے ایک جھلک ویکھی ہے موسیٰ علیہ السلام دی صداقت دی تے سجدے دے اندر پائے کہ کلمہ پڑھ لیا۔ فرعون نے دھمکیاں دیتیاں لَأُقَطِّعَنَّ أَيْدِيَكُمْ وَأَرْجُلَكُمْ مِنْ خِلَافٍ وَلَأُصَلِّبَنَّكُمْ فِي جُذُوعِ النَّخْلِ وَلَتَعْلَمُنَّ أَشَدُّ عَذَابًا وَأَبْقَىٰ۔ ہنے میں تانوں سولی تے چڑھاواں گا، کیوں میری اجازت دے بغیر تسا موسیٰ دا کلمہ پڑھیا ہے؟ او جادوگرو اے تے تہاڈی اندر دی ملی بھگت ہے، اے پہلے دا منصوبہ بنایا ہویا ہے کہ اسی مکمل طور تے تیرا مقابلہ نہیں کران گے تے تو غالب آ جاویں، فرعون کولو حکومت کھس کے آپس دے اندر عہدے تے وزارتاں تقسیم کر لواں گے۔ اے تہاڈا منصوبہ آئی، اے تہاڈی ملی بھگت آئی، ان قریب انجام ویکھو گے اپنا۔ لَأُقَطِّعَنَّ أَيْدِيَكُمْ وَأَرْجُلَكُمْ مِنْ خِلَافٍ، میں ہنے تہاڈے ہاتھ کٹا دیاں گا، پیر کٹا دیاں گا، میں تانوں کھجوراں دے اوتے سولی تے چڑھاواں گا۔ وَلَتَعْلَمُنَّ أَشَدَّ عَذَابًا وَأَبْقَىٰ، تے ہنے تانوں پتہ چل جائے گا کہ کون اچھی تے سخت سزا دے سکتا ہے تانوں۔ لیکن موسیٰ علیہ السلام نو ایک جھلک ویکھن والے انہاں دی نبوت دی صداقت دی ایک جھلک پئی انہاں جادوگراں تے اتنا اثر ہویا، اتنا ایمان انہاں دے دلاں دے اندر گھر کر گیا۔ او کہندے نے فقز ما انتقاد، او جیڑا کچھ کرنا ہی کر لے، جیڑا کچھ کرنا ہی فقز ما انتقاد، فقز ما انتقاد ساڈی پنجابی دا معنی کی ہے جیڑا کچھ پٹنا ہی پٹ لے، جیڑا کچھ کرنا ہی کر لے۔ زیادہ تو زیادہ میاں تو ساڈی جان نو ختم کر دے گا تے اے جان جے تو بچا بھی چھوڑی تاں وی ہمیشہ باقی نہیں رہنی۔ تے جے اج اللہ دے دین دے اندر قربان ہو جائے تے ہور اسی کیا چاہنے ہیں؟ اس واسطے اسی ایمان چھوڑن واسطے تیار نہیں۔ حضرت سمیہ کہندی ہے او موسیٰ علیہ السلام دے حواری جنہاں نے ایک جھلک ویکھی تے انہاں فرعون دیاں دھمکیاں دا اثر نہیں لیا تے میں پاک پیغمبر دیاں جھلک ویکھی ہے دین دی، اس واسطے میں کیویں تیرے اگوں منتاں کر کے سماجتاں کر کے میں تیری تابع بن جاواں تے محمد کریم دے دین نو چھوڑ مواں۔ جڑا کچھ کر نہیں کر لے، اے جان تے جا سکتی ہے پر ایمان دل دے وچوں نہیں جا سکدا۔ چنانچہ اس خناس ابو جہل فرعون نے دو شہزور اٹھ مگائے نے، ایک لت اس اٹھ دے نال بن دتی ہے، دوسری لت اس اٹھ دے نال بن دتی ہے۔ کہندا ہے ہن وی ویلئی سوچ لے ورنہ چند منٹاں دے بعد تیرے جسم دے دو ٹکڑے ہون والے۔ او کہن لگی ہاں ہاں پہلے تے کم از کم پھر بھی کچھ نہ کچھ کمزوری آئی، لیکن جس ویلے تو اے حالت میری بنا دیتی ہے ہن تے اللہ کریم نے سارے پردے ہٹا کے مینوں جنت دا گھر وکھا چھوڑیا ہے۔ اس واسطے یہ میری جان چلی بھی گئی، اے دنیا دا مکان میرے کولوں کھس بھی گیا، او جنت دا مکان مینوں نظر آ رہا ہے۔ اس واسطے سارا کچھ قربان کر سکتی ہیں پر کلمے والی زندگی کدے نہیں چھوڑ سکتی۔ چنانچہ اس لعین خناس نے خنجر مگا کے حضرت مائی سمیہ دی شرمگاہ دے اندر خنجر مار کے دو حصے کر دیتے، لیکن اس مائی سمیہ نے سب تو پہلے نمبر پہ اپنی جان قربان کر کے پوری امت دیاں عورتاں نوں یہ سبق دے دیتا ہے اور عورتوں کدے بھی اگر اسلام تے کفر دا مقابلہ ہو جائے، عورتاں چونکہ عام طور تے ایمان دے اندر کمزور ہوندیاں، لیکن وہ سبق دے گئی پوری امت دیاں عورتاں نوں کہ اس وقت ساریاں قربانیاں پیش کر دے وی لیکن کدے بھی ایمان نو چھوڑن واسطے تیار۔ اللہ اکبر۔
زندگی دے اندر کمی بیشی ہو جاندی، گھر دے اندر بھی ہو ویندی کمی بیشی۔ ابتدا ایک گل میں شروع کیتی آئی، پتہ نہیں یاد ہے کہ نہیں، حضور گئے عیدگاہ دے اندر، عورتاں دے مجمع نو مخاطب کر کے آکھیا یا معاشر النساء تصدقنا، عورتاں دی جماعت مسلمان عورتوں صدقہ کیتا کرو، ولو من حلیے کننا، آٹا لب بنجے، دانا لب بنجے، کھجور لب بنجے، جو لب بنجن، گھی لب بنجے، پانی ہوے، دودھ ہوے، حتیٰ کہ ہور کئی شے نہ لبے، جے کوئی مالدار عورت ہوے تے او دے کنے زیورات ہوویں، عام طور تے عورتاں نو زیور بہت پسند ہوندے، ہر شے قربان کر سن پر اپنا گانا تے زیور کدے نہ دیون واسطے تیار ہو سی، اسے واسطے پاک پیغمبر نے بھی آخر تے نہ اسے چیز دا لے آئے، صدقہ کرو جے ہور کئی شے نہ ہوے تے اپنے زیور اللہ دی راہ دے اندر صدقہ کر دے۔ کیوں؟ فَإِنِّي أُرِيدُ كُنَّ أَكْثَرَ أَهْلِ النَّارِ، میں نو ایک باری اللہ نے جہنم دا منظر دکھایا ہے تے اس جہنم دے اندر اکثر میں ویکھیا ہے عورتاں جل رہی ہیں، اکثریت عورتاں دی، مرد تھوڑے تے عورتاں پوچھن لگیاں بے ماں یا رسول اللہ کیا وجہ ہے، کس گناہ دی بنا تے اساں جہنم دے اندر زیادہ مرد تھوڑے؟ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا بے کفر کننا، تھوڑے کفر دی وجہ تو، کفر دی وجہ تو نال وضاحت بھی فرما دیتی تے میرے کفر کہن دا مطلب اے نہیں کہ تسی اللہ دے نال کفر کردیاں ہو، اتھے کفر دا معنی اپنے خامن دی بے قدری کرنا، خامن دی ناشکری کرنا۔ پھر آپ نے مثال بیان فرمائی، تھوڑی بے قدری دی مثال میں دیواں، پاک پیغمبر فرماندن بخاری شریف وچ واقعہ، مسلم شریف دے وچ بھی حدیث موجود ہے، فرمایا لو احسنت الى احداهن الدهر ثم رأت منك شيئا فقالت ما رأيت منك خيرا قط، تو زندگی بھر او دے نال بھلا کر، اے مرد ہمیشہ او دی مرضی دے کپڑے لے کے دے، مرضی دے گھر دے اندر کھاون پکاون دیاں چیزاں مہیا کر، ہر چیز او دی تمنا تے خواہش کے مطابق او دی مہیا کردا رہے، ثم رأت منک شیئا، یہ ایک دن کوئی کمی بیشی آ گئی، او دی تمنا تے خواہش کے مطابق گھر دے اندر پکیا نہیں، گھر دے اندر ہانڈی نہیں چڑھی، او دی مرضی دا کپڑا تے لباس جوڑا اس نو نہیں ملیا، تیری ساری زندگی دی محنت تے پانی پھیر کے آکسی جدوں دی آئیاں بھوک کی ویکھی تیرے گھر وچ۔ فرمایا اے ہے خامن دی بے قدری، خامن دے احسانات دی ناشکری، جس نے ساری زندگی تیرے ہر مطالبے نو منے ہے، لیکن اے حالات بدل دے رہ دن، اگر حالات دی تبدیلی دے نال جے ایک ادھا دن کمی کوتاہی بھی گھر دے وچ آ جاوے، پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا اتھے نہ شکری نہ کریں، اس ناشکری دی سزا دے اندر تینوں اللہ کریم جہنم دے اندر داخل کرے گا۔ جویں خامن دی ناشکری حرام، انہی طرح اللہ دی ناشکری بھی، او خامد رب تا کوئی نہیں نا، خامد الہ تے معبود تا کوئی نہیں عورت دا، چند دن دا اس دا مجازی مالک، مجازی طور پہ وہ ضرورتاں پوریاں کرن دا اللہ نے نکاح اور ازدواجی زندگی دا ایک سبب بنا دیتا ہے، جیڑا چند سال اس دے نال زندگی گزارتا ہے تے عورت کرے بے قدری تے اللہ فرمائے سیدھی جہنم وچ، تے جس مرد یا عورت نو اللہ کریم ماں دے پیٹ کو لا کے اس دنیا دے اندر بچپن، لڑکپن، جوانی، بڑھاپا، حتیٰ کہ موت دے کنارے تک اللہ نے ہر ضرورت اس دی پوری کیتی، تے پھر او اللہ دی بے قدری کرے۔ اللہ دی بے قدری کیا ہے؟ خواجہ صاحب دی قبر تے جا کے آکھے خواجہ نہ دیں گے تو پھر کون دے گا، خواجہ نہ دیں گے، بولو، خواجہ نہ دیں گے تو پھر کون دے گا، جو کچھ ملے گا یہیں سے ملے گا،
کوئی بابے شاہ جمال دا پجاری ہے تے کہندا ہے ساڈا مرشد شاہ جمال پتر دیویں رتا لال اے بابا لال ایسن کروڑی گھن گڑ دی روڑی دئی پتران دی جوڑی بڑا سوکھا کام نہیں ایک گڑ دی روڑی دے نال جو دو پتر مل بنجن اللہ فرماندے نے او بدبختا میں اللہ کریم دی قدر نہیں کیتی میں اللہ کریم دی شان دی پہچان نہیں کیتی جنہ کولو منگدا کھلے انہاں دی حالت تے آ میرے قرآن دے کولو سبق سکھ انہاں دی حالت اس وقت کیا ہے اموات غیر احیاء او تے مر چکے زندہ کوئی نہیں ہوں جے تو حقلاں کھلا مار انہاں نو آوازاں کھلا مار چاہے گھر دے وچ کھڑو کے چاہے اپنی کھیتیاں دے اندر کھڑے ہو کے چاہے اپنے مربیاں دے اندر کھڑے ہو کے چاہے اپنے مال مویشیاں دے اندر کھڑے ہو کے تے چاہے او دی قبر دے اوتے جا کے کھڑے ہو کے آکھتا اے بابا شاہ جمال پتر دیویں رتا لال میں اللہ پاک دا اعلان سن لے لا یخلقون شیئا وہم یخلقون او کائی شے نہیں بنا سکدے او پتر بھی نہیں دے سکدے او دھیاں بھی نہیں دے سکدے پتر تے دھیاں دینا تے دور دی گل ہے او تے لئی یخلقو ذبابا او تے ایک مکھی تے مچھر بناون دی بھی طاقت کوئی نہیں بناونا تے دور دی گل ہے جے مکھی اپنے منہ دے اندر ایک ذرہ او دی روٹی پانی دے وچوں چا کے لے جاوے او سارے زور تے جھوٹن جا کرے دم درود دی اللہ پاک فرما دے نے لا یستنقذو منو او ذرہ او دے منہ دے وچوں چھڑاون دی طاقت بھی کوئی نہیں بلکہ اے تے دنیا دی گل آئی ہن موت دے بعد جنہ ملا نے تینوں غلط سبق پڑھایا ہے او پاک پیغمبر دے بھی دشمن تے قرآن دے بھی دشمن اپنے رحمان دے بھی دشمن تے بے قدرے نے میرے پاک پیغمبر نے تے ساری زندگی ایو میرا قرآن پڑھ پڑھ کے لوگاں نو سنایا اے لوگوں جنہ نو اللہ دے ماں سوا تسی پکار دے کھڑے ہو اموات غیر احیاء میں اللہ دی گل من لو میں تو ود کے سچا کوئی نہیں میری کتاب تو ود کے سچی کتاب کوئی نہیں میری گل تو ود کے سچی گل کسے دی کوئی نہیں میں سچا اللہ اپنی سچی کتاب دے اندر اپنے سچے پیغمبر دی زبان دے وچوں پڑھا کے اعلان پیا کردا لا یشورون شیء لا یشورون ایان یبعثون تو تے اپنیاں سناندا کھلے حالانکہ میں اللہ تینوں دسدا پیا انہاں نوں تے اپنے حال دی بھی خبر کوئی نہیں سانو اللہ کدوں اٹھاونا ہے کدوں قیامت والے دن زندہ کرنا ہے تو 1 سال 2 سال 5 سال نہیں لا یستجیب لہ الی یوم القیامہ قیامت دے دن تک بھی تو اگر انہاں نو پکاردا رہے انہاں دی طرف جواب کوئی نہیں آنا تے جے میں اللہ کریم نو ایک واری اختیار نال بھی نہیں غیر اختیاری طور تے بھی جے تو مینو اپنا رب سمجھ کے مینو حقل چمار مینو آواز چلگا اپنی مصیبت تے پریشانی دے اندر تے میں اللہ کریم 10 دفعہ تینو آکھاں گا لبیک یا عبدی لبیک یا عبدی لبیک یا عبدی اللہ پاک فرما دے نے جی میں بیوی اپنے خامن دی بے قدری کرے تے جہنم دے اندر انجے طرح جیڑا مرد یا عورت اپنے اللہ دا کھا پی کے ہٹا کے وہ اپنے اللہ دی عبادت نہیں کرتا اپنی مشکلات دے اندر اپنے اللہ نو نہیں پکاردا او اس بیوی تو زیادہ بے قدرہ بندہ ہے تے جی میں اس بے قدری بیوی دی سزا جہنم اس بے قدرے مشرک دی سزا بھی اللہ نے ما قدر اللہ حق کا قدر ہی اس بندے نے بھی اللہ دا قدر نہیں کیتا جی میں حق قدر کرندا اللہ پاک تانوں سانو صحیح قدر دی توفیق عطا فرمائے کما حق کو ہو اس دی عبادت دی توفیق عطا فرمائے تواڈا آنا بیٹھنا سننا